وصلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے اور کسی جانب کیوں جائیں اور کسی کو کیوں دیکھیں اپنا سب کچھ گنبد خضرا کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا دونوں جہاں میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے اللہ رب العزت جل جلالہ وعتم نوالہ وعظم شانہ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم شاہ بنی آدم امام الانبیاء ختم الانبیاء سید الانبیاء سرور انبیاء جناب احمد مجتبیٰ حضرت سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بےکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً نذرانتاً درود و سلام پیش کرنے تو بعد اللہ رب العزت جل جلالہ تی دا بے حد تے شکر و احسان ہے کہ رب ذوالجلال نے زندگی وچ دوبارہ جمعہ شریف کا مبارک دن عطا فرمایا اور اس مبارک دن اندر اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی سامعین عزیز محترم اج دی میری گفتگو دا جڑا موضوع ہے یہ چیز ہے یہ تحفہ ہے جیڑا اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرمایا
رب نے اپنے یار نو معراج والی رات اپنے کول بلا کے عرش اولا تے اپنے کول بلایا تے بلا کے نالے عرشاں دی سیر کرائی تے نالے یار نے یار نو تحفہ دیتا ہویا ہے. ایو تحفہ ہے. رب نے اپنے یار نو تحفہ دیتا سونیا میں تیری امت واسطے تحفہ ہے 50 نمازاں تے 6 مہینیاں دے روزے. 50 نمازاں تے 6 مہینیاں دے روزے. سرکار واپس آئے, موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی. اللہ دے نبی موسیٰ علیہ السلام پوچھا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے حبیب ہو, اللہ نال ملاقات کرن گئے سو تے دسو رب نے تحفہ کیڑا دیتا ہے؟ رب نے تحفہ کیڑا دیتا ہے؟ تو حضور فرماندے نے پیارے موسیٰ اللہ نے تحفہ دیتا ہے 50 نمازاں تے 6 مہینیاں دے روزے. موسیٰ علیہ السلام فرماندے نے حضور مینوں پتا ہے انہاں کوئی نہیں پڑھیاں نہیں جانیاں لہذا کچھ گھٹ کرا لیا. حضور گئے, اللہ نے کٹ کیتیاں 45 آ گیا. موسیٰ علیہ السلام پھر آکھیا حضور اے بھی نہیں جے پڑھیاں جانیاں. حضور پھر گئے پھر آئے پھر گئے پھر آئے پھر گئے پھر آئے بار بار گئے 9 پھیرے لائے. نمازاں رہ گئیاں 5 تے روزے رہ گئے 1 مہینے دے. حضور فرمان حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے حضور اس تو بھی کٹ فرمایا ہن مینوں اپنے رب کولو حیا آندی ہے کہ میں اس تو بھی کم کراواں. نہیں فرمایا سونیا لے تیری امت پڑھے گی 5 ثواب 50 دا ملے گا. پڑھے گی 5 تو ثواب کنا؟ روزے رکھے گی 1 مہینہ تے ثواب کنا؟ 6 مہینے. اللہ اکبر کبیرہ. کنا پیارے رب نو اپنے یار دی امت نال. پڑھے گی 5 ثواب 50 دا. اللہ اکبر کبیرہ. تے رب نے اپنے یار نو تحفہ دیتا ہے تے یار نے محبوب نے اپنی امت نو یہ تحفہ عطا فرمایا ہے. تے جیڑا تحفہ ملیا ہوئے تے جن کو تحفہ ملیا ہوئے تے جے اس تحفے دی قدر کریے تے جن نے دتا ہوئے وہ بھی راضی ہوندا ہے. تے جے تحفہ میں تانوں تحفہ دیاں تسی مینوں دیو ہاں تحفہ میں پھڑ کے ساڑ چھڑا یا سٹ چھڑا میرے تے راضی ہوو گے کہ ناراض ہوو گے نا. تے رب نے تحفہ دیتا ہے نماز دا تے جے اسی قدر نہ کریے تے پھر رب راضی ہوئے گا کہ ناراض ہی ہوئے گا نا. تے پھر کام او کریے جدے نال رب بھی راضی ہو جائے, رب دا یار بھی راضی ہو جائے, رب بھی راضی ہو جائے, رب دا یار بھی راضی ہو جائے. اللہ اکبر کبیرہ. مائک تھوڑا تھلے ڈگ پیا. رب بھی راضی ہو جائے, رب دا اللہ نے اپنے یار نو تحفہ عطا فرمایا نماز دا تے رب نے نماز عطا فرمائی تحفے دی. تے ہن حضور دی امت جے تحفے دتی قدر نہ کریے تے سرکار بھی ناراض ہون گے تے سرکار دا رب بھی ناراض ہوئے گا. تے پھر اسی تے نعرے مارنے غلامی رسول میں موت بھی قبول ہے. تے مینوں دسو ذرا جے موت قبول ہے تے نماز قبول کوئی نہیں. موت قبول ہے تے داڑھی قبول کوئی نہیں. موت قبول ہے تے شریعت والا لباس تے شریعت والا افکار تے شریعت دا کردار قبول کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. حضور نبی کریم علیہ السلام نے اپنی زندگی دے اندر 20,000 نمازاں پڑھیاں نے, فرض نمازاں. حضور نے 500 جمعے ادا کیتے, تقریباً 9 عیداں سرکار نے ادا فرمائیاں. حضور فرماندے نے کہ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے, نماز میری اکھاں دی. اللہ اکبر کبیرہ. یاد رکھیا جے نماز ہے وہ عمل ہے جیڑا رب دی خوشنودگی جنوں چاہیے ہوے وہ نماز پڑھ لے. رب دی خوشنودگی رب دی رضا نماز وچ ہے, جنت دی کنجی نماز وچ ہے, رب نو راضی کرن والی نماز ہے,
शैतान नू नापसंद शै नमाज है, कबर विच चिराग नमाज है, हशर विच जेड़ा निजात नमाज है, गुनाहां दी माफ़ी जेड़ी है नमाज है, दुआवां दी कबूलियत जेड़ी है नमाज अंदर है, अंधेरी कबर विच चिराग नमाज है, पुल सिरात दे उत्ते निजात नमाज है। ये नमाज मोमिन दी मेराज है। अल्लाहु अकबर कबीरा। नमाज मोमिन दी, उच्चा को जरा, नमाज मोमिन दी मेराज है। हुजूर फरमाते ने अस्सलातो इमादुद्दीन, नमाज दीन दा थम है, सतून है। दीन दी अमारत अगर खड़ी है उन्हां विचों एक चीज़ नमाज है। बुनी अल इस्लाम वाला खमसिन, 5 चीज़ां ने जड़ियां दीन इस्लाम दी बुनियाद ने। पहला कलमा तैयबा, दूसरा नमाज, तीसरा ज़कात, चौथा रोज़ा ते पंजवां हज। ये 5 चीज़ां ने जेड़ा बंदा 5 कम करदा है वह मुसलमान होंदा है, ओदा ईमान पक्का ते ठुका होंदा है। अल्लाह अकबर कबीरा। याद रखो कयामत वाले दिन सब तो पहले जिस चीज के बारे सवाल किया जाएगा वो नमाज होए। अकायद तो बाद सब तो पहले जेड़ा सवाल कयामत वाले दिन किया जाना है ना वो नमाज है। अल्लाह अकबर कबीरा। हजरत मोहतरम, नमाज की की बरकत है, नमाज की की शान है, की फजीलत है, की अजमत है। जेड़ा नमाज पढ़ता है उन्होंने की लभदा है। सुनो, एक बंदा अपना वाकया बयान करता है, असी मुसलमानों के इलाके में हमला किया, हमला करन तो बाद असी मुसलमानों को कैद करके अपने इलाके च ले आए। एक बड़ा अमीर कबीर बंदा है, उन्हें भी कैद करके कुछ लोगों को जेड़ा है मुसलमानों को कैद किया होया है। कैद करन तो बाद आंदा उन्हें घर अंदर ना अपनी हवेली च एक जेल बनाई है और अपना एक मुलाजम रखा होया है उसकी हिफाजत वास्ते उन्होंने लोगों की, और बेड़ियां च उन्होंने बनिया होया है। वो बंदा दसदा आंदा कि मैं एक दिन मैं वेख्या तो एक बंदा नमाज पे पढ़ता सी, तो मैं बड़ा हैरान होया कि मैं तो इन्हों संगलों नाल बेड़ियां नाल बनिया होया है तो नमाज किवें पे अदा करदा है। उन्हें क्या लगता है मेरा जिहड़ा नौकर है ना ये कोई विक गया है। खैर उन्हें एक दिन अपने नौकर को भेज के खुद नौकरां वाला मुहाफजा वाला लिबास पहन के ना तो उत्थे जेल के दरवाजे ते खलो गया। जिसले जोहर की नमाज का टाइम होया ना, उन्हें उस कैदी ने उन्हें इशारा किया कि मैं नमाज पढ़नी, मेरियां खोल, मेरियां हथकड़ियां खोल, संगल खोल। उन्हें आख्या मैनू की देंगा? उन्हें आख्या मैं तेनों 1 दिनार देंगा, 1 दिनार दिया। अंदर मैं बड़ा हैरान होया, जेल च कैद है, इहदे कोल दिनार आए कित्थों? खैर मैं उहदे कोल 1 दिनार लिया, मैं उन्हें नमाज वास्ते इजाजत दी, उन्हें नमाज पढ़ी। असर का टाइम होया, फिर उन्हें इशारा किया, उन्हें आख्या मैनू की देंगा? उस आख्या मैं तेनों 1 दिनार। उस आख्या हुण 1 दिनार नाल गल नहीं बननी, हुण 2 चाहिए। आंदा उन्हें मैनू 2 दे छड़े, मैं नमाज की इजाजत दी। मगरब का टाइम होया, फिर इशारा किया, आंदा मैं उन्होंने आख्या हुण 4 चाहिए, उन्हें 4 दे छड़े। इशा का टाइम होया, फिर नमाज का टाइम होया, इन्हें इशारा किया, मैं क्या हुण मैनू 8 चाहिए ने, उन्हें 8 दे छड़े। मैं बड़ा हैरान होया, मैनू फड़ लिया, मैं क्या तेरे को दिनार आए कितों? कैद अंदर तू है, दरवाजे बंद ने, ताले दियां चाबियां मेरे कोल, तेरे को दिनार किवें आए? उन्हें आख्या मेरा रब पिया देंदा है, मेरा रब पिया देंदा है। उन्हें आख्या देंदा किवें? उन्हें आख्या मैं इंज जमीन ते हथ मारना दिनार निकल आंदे ने। उन्हें आख्या तेरा रब एडा करीम है, तेरा रब एडा करीब है? उन्हें आख्या हाँ हाँ। उन्हें आख्या तू नमाज पढ़ना, तेनू नमाज इन्नी कादी पई है? उन्हें आख्या मेरे रब की रजा है, मेरे रब ने मेरे ते फर्ज की हुई है, मैं तां पढ़ना वा, मुश्किल आसान करने वाला खुदा है, काम बंदे ने करना हुंदा है। आंदा मैं बड़ा मुतासर होया तो मैं उहदियां बेड़ियां खोल छड़ियां, तो मैं आख्या इंज कर, तेनू मैं आज़ाद किया, तेनू मैं आज़ाद कर छड़िया। नाल अपने लोगों को भेजा कि उन्होंने कुछ इनाम इकराम भी दिता कि ये इलाके च छोड़ आओ।
آندا 5 دنوں دا سفر میں نال نشانی دسی کہ جدوں واپس ہی بھیجیں گا تو وہ نشانی انہوں دے کے کاغذ قلم دیں تاکہ میرے پتہ لگے تو اپنی منزل تے پہنچ گئے ہیں. آندا 5 دنوں تو بعد نا وہ بندے واپس آ گئے. میں کہا 5 دنوں دا سفر ہے تو تسی 5 دنوں چ ہو کے ہی آ گئے ہو, 5 جان تے 5 آن لگنے سن. انہیں آخیا جدو اسی وہ ہاتھ پھڑ کے گئے نا تو چند ہی لمحے چ پہنچ گئے. جدو واپس آئے تو 5 دن لگے واپس آن تے. آندا میرے دل چ اسلام دی محبت اور کر گئی کہ اسلام ایڈا پیارا دین ہے کہ جدے چ نمازی اگر نماز پڑھنا بھی چاہے پاویں انہوں سنگلیاں لگ جان پاویں بیڑیاں لگ جان پھر بھی وہ نماز پڑھے رب راہ کھول دے. آندا میرے دل نے بھی گواہی دیتی ہے اسلام ہی سچا مذہب ہے تے پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ. کلمہ پڑھے اور مسلمان ہو گیا. کیسی نماز دی برکت ظاہر ہوئی اور کیسا نماز دی جڑا ہے عظمت شاد ہوئی. قرآن کریم چ سب تو زیادہ جس چیز کا حکم دیتا ہے بار بار اللہ فرماندا ہے واقیموا الصلاۃ واقیموا الصلاۃ واقیموا الصلاۃ. حضرت سیدہ رابعہ بصری رضی اللہ تعالی عنہا رحمت اللہ تعالی علیہا آپ فرماندی ہیں آپ دے گھر نے ایک چور آ گیا تے رات نو آپ عبادت بھی کردی ہوندی سن. جس لے چور آیا نا آ کے انہیں دروازہ کھولیا تے ویکھیا تے اندر شے ہی کوئی نہیں, ایک لوٹا ایک مسلح چند چیزاں تے بڑا پریشان جہا ہو کے نا باہر نکلنے لگا تے حضرت بی بی صاحبہ فرمان لگیاں ہاں بھائی بھائیا کو لبیا ہی. آندا ککھ نہیں لبیا رکھے ہی کچھ نہیں. انہیں آخیا اچھا چل میں تینوں دینی انج کر لوٹا پھڑ تے وضو کر 2 نفل پڑھ پھر تینوں دینی آ. انہیں لوٹا پھڑیا وضو کیتا 2 نفل پڑھن لگ پے. ادھروں نے نفل شروع کیتے ادھر حضرت رابعہ بصری نے دعا واسطے ہاتھ اٹھا لے عرض کیتی مولا میرے کول آیا سی تے کچھ نہیں سو لبیا میں تیرے بوئے پہ چھڑیا ہے. میرے گھر آیا سی نا تے کچھ نہیں سو لبیا ہن میں تیرے گھر پہ چھڑیا ہے. تو تے کریم ہے تو تے مالک یوم الدین ہے تو تے جڑا ہے بادشاہ دا بادشاہ ہے. تیرے بوئے تے کوئی خالی نہیں جاندا. انہیں 2 نفل پڑھے بڑا مزہ آیا پھر 2 پڑھے بڑا مزہ آیا. ساری رات گزر گئی صبح ہوئی نا تو جس لے جان لگا تو بی بی صاحب پوچھدیاں نے ہاں بھائی کچھ لبا ہی کہ نہیں. انہیں آخیا لبا ہی اج ساری زندگی تے کوئی شے لبی ہوئی کوئی نہیں. اس آخیا لبے ہی اج تے جو اج ہو جا مال اج لبا ہے دنیا تے کدی انج دا مال نہیں لبا. اللہ اکبر کبیرہ. کیا ملتا ہے کیا نماز میں سجدے میں جا کے دیکھ. اللہ اکبر کبیرہ. تو نماز او کام ہے جڑا میرے آقا دی اکھاں دی ٹھنڈک ہے حضور دی اکھاں دی ٹھنڈک ہے. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نوں تیر لگ گیا تے تیر کٹ دے نا تے بڑی ساڑیاں تے نمازاں ہوئی نماز. اللہ اکبر. چلو جی نال دیواراں بھی کنیاں نے مسجد دے تھم بھی گن لینے تے لائٹاں بھی تے بورڈ تے بٹن بھی گن لینے نے تے دکان دا حساب بھی کر لینا ہے. سارا کچھ ایسا نماز ہی کرنا ہوتا ہے لیکن اللہ والیاں دی نماز انج دی نماز نہیں سی ہوندی. مولا علی نو تیر لگا تے تیر کھچ دے نے تے درد ہوندی ہے. کسی آکھیا رہن دیو جدو حضرت علی پاک نماز وچ جان گے نا پھر کریا جے. حضرت علی پاک نماز دا ٹائم ہویا نماز نہیں تھی جس لے نماز پڑھی نا تے نماز پڑھ کے کہندے نے ہاں جی بھائی ہن کڈو تے جڑا تیر ہے ہن کڈ لو. فرمان لگے عرض کرن لگے حضور کیڑا تیر اساں تے کڈ بھی لیا ہے اساں تے کڈ بھی لیا ہے. کو نماز سے ایسے محف سن کہ انہوں نے پتہ ہی نہیں کہ تیر. وہ ایک بندہ سی نا او دا کچھ سامان گم ہو گیا رکھ کے بھول گیا. کسی بزرگ کو آیا حضور دعا کرو میرا سامان مل جائے. انہاں آکھیا کہ انکار تو 100 رکعت نفل نماز دی نیت کر لے تو تینوں تیرا سامان مل جائے گا. انہیں 2 رکعتاں پڑھیاں نا تے پجا واپس آیا تے کہنے لگا حضور مینوں یاد آ گیا میں کتنے رکھیا ہے. آپ مسکرا پہ فرمایا مینوں پتہ سی تینوں یاد آ جانا ہے تو 100 دی نیت کیتی سی 2 تے یاد آ گیا تینوں شیطان نے کدوں باقی پڑھن دینی آ جائے تینوں نے آپ ہی یاد کرا دینا سی. اللہ اکبر کبیرہ. مسلمان بھائی توجہ فرمانے جانا اللہ پاک نے قرآن کریم میں اندر واضح حکم فرما دیتا. اللہ فرماتا واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین. فرمایا نماز ادا کرو تے زکات دیو ورکاؤ مار راکعین رکوع کرن والے دے نال رکوع کرو. آ مسلمان بھائی میں تینوں ایک گل سناندا جاواں. ایک
بندہ جڑا وے ایک عورت تے عاشق ہو گیا وے، ایک عورت دے حسن و جمال تے فریفتہ ہو گیا، انہیں آکھیا میں تینوں حاصل کرنا چاہنا وا۔ او عورت جڑی ہے شادی شدہ ہے، انہیں آکھیا میں تینوں پتہ ہے میں شادی شدہ وا، انہیں آکھیا پاویں کچھ بھی ہے میں تینوں حاصل کرنا چاہنا، میں تیرے عشق وچ تڑپنا وا پیا۔ انہیں اپنے خامد نال گل کیتی، او دے خامد نے انہوں آکھیا انہوں کہہ جا 40 دن مسجد وچ با جماعت نماز پڑھنی ہے 5 دیاں 5، پھر اگر تو یہ وظیفہ کر لیں تو میں تیری 40 دن 5 نمازاں فجر تو لے کے عشاء تک ساریاں با جماعت تکبیر اولا نال تو پڑھنی ہیں، جے تو یہ وظیفہ کر لینا تو میں تیری۔ پہلا دن ہویا بڑا خوش کہ میں یہ کام ہی کوئی نہیں، 40 دن نمازاں پڑھنی ہیں، فجر دی نماز پڑھی بڑا مزہ آیا، زور پڑھی اور آیا، عصر مغرب عشاء دوجا تیجا چوتھا، جس 40 دن گزرے نا تو مسجد وچوں نکلیا نا تو بی بی بڑی پریشان ہوئی کہ انہیں میرے تے آوازیں کسے گا، 40 دن تے پورے ہو گئے نے گل بات کوئی نہیں، تو فرمایا وہ بی بی نا جس لئے کھڑی ہے تو ننگیا نا تو نظر جھکا کے بی بی بڑی پریشان ہوئی حیران ہوئی، انہیں آکھیا گل سن تو تے عاشق سا میرا کھویا کیا میرے ال ہن ویندا ہی نہیں، انہیں کہا بی بی تیرے ال او ویکھے جدا اپنا کو جائے ہوئے، تیرے ال او ویکھے جدا اپنا محبوب کو جائے ہوئے، ہن میری یاری رب نال لگ گئی، ہن میں تیرے ورگیاں ول ویکھدا نہیں۔ اللہ اکبر کبیرہ مسلمان بھائی توجہ فرما دے جانا، ایک بادشاہ جا رہا وے سفر دے اندر، او دے نال ایک او دا جڑا وے خاص غلام بھی جاندا ہے پیا، راہ وچ نماز دا ٹائم ہویا، انہیں بادشاہ نو آکھیا بادشاہ ذرا ٹائم ہو گیا نماز دا، مینوں نماز ادا کر لین دے، پھر چلنے۔ بادشاہ نے آکھیا جا چلا جا تے چھیتی آ جائی۔ او بندہ اندر گیا ہے، جا کے وضو کردا ہے، وضو کر کے مصطفیٰ دی سنت تے عمل کردیا ہویا سنتاں بھی ادا کردا ہے، پھر فرض بھی ادا کردا ہے، بڑے سکون نال نمازاں پیا پڑھدا ہے۔ اچھا بادشاہ نو بڑا غصہ چڑھیا، انہیں آواز ماری اوے کیڑی شے جیڑی تینوں باہر نہیں آن دیندی، کیڑی شے جیڑی تینوں باہر نہیں آن دتی؟ انہیں کہا بادشاہ اوہی شے مینوں باہر نہیں آن دیندی جیڑی شے تینوں اندر نہیں آن دیندی۔ میں کہا اوہی شے مینوں باہر نہیں آن دیتی جیڑی تینوں اندر نہیں آن دیندی۔ اگر کوئی بندہ نماز پڑھدا نا مت سمجھے کہ میں بڑا نیک ہاں تے میں جڑا سجدے بڑے لمبے کرنا تے میں مسجد پکا نمازی ہاں، رب دا شکر ادا کرو، رب نے توفیق عطا فرمائی ہے۔ جے اللہ توفیق نہ دے تے نماز کوئی پڑھ سکدا نہیں، اے اللہ پاک توفیق دیندا ہے تے نماز جڑا ہے بندہ پڑھدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آج تے اسی حالات اے نے کہ فجر ستیاں لنگ جاندی ہے، زور جڑی ہے اور جناب ٹی وی دے اوتے بیٹھ کے کرکٹ دے میچ ویکھن تے یا کھیڈن تے اثر دا ٹائم ہوندا ہے تے کناں تے ہڈفریاں لا کے گانے سندیا گزر جاندی ہے۔ مغرب دا ٹائم ہوندا ہے، یار فون کرے آ یار ذرا فلانی جگہ تے جانا ہے، چلیے ذرا روٹی کھان چلیے، اب میں ہنے آیا تے جے آکھی آ ذرا نماز پڑھی، یار میرے کپڑے خراب نے، میرے کپڑے نہ پاک نے۔ اللہ اکبر۔ اج در در لوگ بھجدے پھردے نے سانو کامیاب ہو جائیے، کامیابی مل جائیے، کامیابی مل جائے۔ رب دا موذن بار بار اعلان کردا ہے حی علی الصلاۃ، آ کامیابی ول، آ کامیابی ول۔ اوے اصل کامیابی اے آ جدوں رب دے گھر وچ جھک جائے گا آ کے، اللہ تینوں کامیابی عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جنید بغدادی دا واقعہ، میں ایک واقعہ دل دی تختی تے لکھ لو۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ میں ایک رات سفر تے جا رہا، ولیاں دا سلطان، رات ایک پنڈ آیا، ارادہ کیتا کہ میں رات اتھے گزار لا، ہر گھر دا دروازہ کھڑکایا کہ مینوں رات رہن واسطے جگہ دیو، لیکن کوئی بھی رکھن واسطے تیار نہیں۔ جدو کوئی نہ رکھے پھر رب دے گھر وچ آ گیا۔ فرماندے نے میں مسجد چلا گیا، رات ستا تہجد دا ٹائم ہویا تے اٹھیا تے مسجد دیا درو دیواراں چو آوازاں پئی آوے، یا اللہ انہاں دا بیڑا غرق کر دے، یا اللہ انہاں دا بیڑا غرق کر دے، یا اللہ جی میں انہاں نے مینوں غیر آباد کیتا تو انہاں دے گھراں نوں غیر آباد کر دے،
جویں انہاں مینوں ویران کیتا ہے تو انہاں دے گھراں نوں ویران کر دے، جویں انہاں مینوں تباہ کیتا ہے تو انہاں نوں تباہ کر دے۔ فرماندے نے صبح ہوئی نماز ادا کیتی، جس ویلے لوکاں نوں پتہ لگا بڑا وڈا پیر آیا ہے، تے فرماندے نے ہر بندہ جڑا اگے اگے ود کے حضرت جی کی حال ہے، حضرت جی کو تویر۔ فرماندے نے میں کوئی گھر ایسا نہیں ویکھیا جڑا خوشحال ہوے، کوئی آندا جناب میرے گھر اولاد نہیں ہوندی، کوئی آندا کاروبار نہیں چلدا، کوئی آندا میری دعا قبول نہیں ہوندی، کوئی آندا مینوں بیماریاں جڑیاں جان نہیں چھڑدیاں۔ بابا جی کوئی وظیفہ، کوئی تویز، کوئی چلا، کوئی تویز لکھ دے وہ۔ فرمایا کوئی تویز نہیں، ایک چلا دے چلا وا، 40 دن اپنے پنڈ دی مسجد وچ باجماعت نماز سارے ادا کرنی ہے، پھر میں تانوں تویز دیاں گا۔ حضرت جنید بغدادی فرماندے نے میں 40 دنوں تو بعد پھر اس بستی وچ گیا، میں رات اس مسجد وچ گزاری ہے، تہجد دا ٹائم ہویا ہے، مسجد دیاں دیواراں چوں آواز پئی آندی ہے، یا اللہ انہاں نوں آباد کر، انہاں تیرے گھر نوں آباد کیتا ہے، یا اللہ جویں انہاں مینوں آباد کیتا ہے ایویں انہاں نوں تو شاد تے آباد کر چھڑ دے، ایویں تو انہاں نوں آباد کر دے۔ فرماندے نے صبح ہوئی تے میں بستی وچ نکلیا، میں کہا ہاں بھائی جنہیں کوئی تویز لینا تے آ کے لے لوے۔ اور نے بابا ہن تویزاں دی لوڑ کوئی نہیں، جیڑا وظیفہ دے گیا سا او وظیفہ کر لیا ہے، گھر بھی روشن ہو گئے نے تے کاروبار بھی روشن ہو گئے نے۔ اللہ اکبر، 40 دن نماز پڑھی، پوری بستی تے اللہ دیا رحمتاں نازل ہو گئیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اے مسجدہ جڑیاں نے نا، جویں زمین والے آسمان ول ویندے نے نا تے آسمان والے نوں چمک دے تارے نظر آندے نے، ایویں آسمان دے فرشتے زمین تے ویکھن نا تے اے مسجدہ جڑیاں نے چمک دیاں ہوئیاں نظر آندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ امام حجر عسقلانی رحمت اللہ تعالی علیہ نے ایک حدیث نقل کیتی ہے، حدیث سنو، میں اپنی گفتگو دے آخر تے میں تاں رکھی ہے تاکہ ہر بندہ سن لے۔ اے حدیث وہ حدیث ہے کہ جڑا بندہ سن لے تے تڑپ جائے گا۔ اے حدیث سنو، سنو میرے آقا دا کی فرمان ہے۔ حضور فرماندے نے جڑا بندہ بے نمازی ہوئے، نماز ترک کردہ ہوئے، نماز چھڑدہ ہوئے، حضور فرماندے نے انہوں دنیا تے رہندے ہوئے 5 عذاب ملن گے، 5 عذاب انہوں دنیا تے رہندے، 3 عذاب انہوں مرن لگیا، 3 عذاب انہوں قبر وچ، اور 3 عذاب انہوں حشر والے دن ہو۔ اللہ اکبر کبیرہ، سارے کو استغفر اللہ۔ 5 عذاب دنیا تے رہندے ہویا۔ پہلا عذاب حضور فرماندے نے اودی عمر وچوں برکت ختم ہو جائے گی، اودی عمر وچوں برکت ختم ہو جائے گی۔ حضور فرماندے نے دوسرا عذاب اودے رزق چوں برکت ختم ہو جائے گی، کمائے گا لکھ تو پھر بھی آکھے گا میری پوری نہیں پیندی، تے جو نمازی ہوئے گا پاویں تھوڑا ہی کمائے پر برکت ایسی ہوئے گی وہ آکھے گا شکر الحمدللہ۔ فرمایا دے رزق چو برکت ختم ہو جائے گی۔ تیسرا عذاب او دے چہرے تو نیک لوگاں دا نور ختم ہو جائے گا، نیک لوگاں دا نور او دے چہرے تو ختم ہو جائے گا۔ فرمایا چوتھا عذاب انہوں اے ملے گا او دا کوئی عمل قبول نہیں ہوئے گا، او دا کوئی عمل قبول نہیں۔ اور 5واں عذاب سنو تے لرز جاؤ، حضور فرماندے نے اللہ انہوں نیک لوگاں دیاں دعاواں جو بھی کٹ دے گا، نیک لوگاں دی اجتماعی دعا ہوندی ہے نا، مسجد دعا ہے یا اللہ سارے بیماروں نے شفا عطا فرما، سارے آقا آمین، اللہ سارے نمازیاں بارے شفا دے دے گا، جڑے جڑے بے نمازی وچ ہون گے نا اللہ انہاں سارے نوں وچوں خارج کر دے گا۔ ایک تے کہ آپ دعا کرے، آپ تے دی قبول کوئی نہیں، اجتماعی دعا وچ بھی اللہ انہاں بے نمازیاں نوں کٹ دے گا۔ نمازوں کو چھوڑنے والوں سنو حضور کا فرمان، میں کوئی قصہ کہانی نہیں بیان کر رہا، مصطفیٰ کی حدیث بیان کر رہا ہوں، حضور کا فرمان بیان کر رہا ہوں۔ فرمایا او نیک لوگاں دیاں دعاواں جو بھی نکل جائے گا، فرمایا جدو مرن لگے گا پھر انہوں 3 عذاب ہو۔ پہلا عذاب حضور فرماندے نے بھکھا مرے گا، دوسرا عذاب حضور فرماندے نے پیاسا مرے گا، یہ مطلب یہ نہیں کہ انہوں پانی نہیں ملے گا، فرمایا انہوں 7 سمندران دا بھی پانی لب جائے
پھر بھی وہ پانی پانی کرتا مرے گا۔ تیسرا عذاب حضور فرمانے نے کہ مرن لگیا جڑا انہوں عذاب ملے گا اور یہ واقعی ہوئے گا، حضور فرمانے نے وہ ذلیل ہو کے مرے گا۔ آج اسی اپنے حالات تے غور کر لیا آپ ہی کہ اسی کنا حالات نہیں گزر رہے۔ اسی کدی اپنے بچیاں دا ذہن بنایا کہ بیٹا تو ایک مہینہ نماز پڑھے تو تینوں میں کچھ اے شے لے کے دیاں گا۔ اسی اپنے بچیاں نوں اے ضرور کہنے ہاں اگر تو پہلی پوزیشن لے کے آئے سکول وچ تے تینوں اے انعام ملے گا، تینوں میں سائیکل لے کے دیاں گا، تینوں میں فلاں شے لے کے دیاں گا۔ کدی کسی باپ نے کسی ماں نے آکھے کہ بیٹا تو ایک مہینہ مسجد تکبیر اولا نہ لگاتار نماز ادا کرے میں تینوں اے انعام دیاں گا؟ نہیں، کیونکہ ساڑی ترجیحات ہی نہیں، ساڑی ترجیحات میں ہی شامل نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ یاد رکھو جڑا بندہ بے نمازی ہوئے گا نا، حضور فرمانے نے ذلیل ہو کے مرے گا۔ اللہ اکبر۔ فرمایا 3 عذاب انہوں قبر میں ہونے نے، 3 عذاب۔ پہلا عذاب او دی قبر تنگ ہو جائے گی، او دیاں پسلیاں ہڈیاں آپس پیوست ہو جان گیاں، قبر تنگ کر دیتی جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا دوسرا عذاب انہوں قبر جے ملے گا، او دی قبر اگ نال بھر دیتی جائے گی، او دی قبر اگ نال بھر دیتی جائے گی۔ کیا اجے بھی سانو ڈر نہیں لگتا رب دی ذات تو؟ اللہ رحیم ہے، کریم ہے، لیکن اللہ جڑا ہے جبار تے قہار بھی ہے، یہ بھی حضور دا فرمان ہے۔ انہاں فرماناں نوں بھی اسی عمل کرنا ہے، اسی انہاں نوں فالو کرنا ہے۔ تیسرا عذاب قبر وچ حضور فرماندے نے کہ شجاع الاقرا نامی سپ جڑا انہوں ڈنگ مارے گا، ایک واری ڈنگ مارے تو بندہ زمین دیاں تہواں تک دنس جائے گا، اور حضور فرماندے نے بار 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 قیامت تک انہوں ڈنگ مارتا رہے گا۔ 3 عذاب انہوں جڑا مرن لگیا قبر دے وچ۔ پھر فرمایا 3 عذاب انہوں حشر والے دن ہوں گے۔ حشر چ پہلا عذاب اللہ او دے نال غصے نال گل کرے گا، جدے نال رب غصے نال پیش آئے او دا کی رہے گا؟ خود اپنے آپ تے اسی غور کریے، میں بھی غور کرا، تسی بھی، میں عمل نہ کرا تے فائدہ مینوں بھی کوئی نہیں، تے جے سن کے حضور دا فرمان عمل تسی بھی نہ کرو تے کچھ تہانوں بھی ہو جائے۔ فرمایا اللہ او دے نال غصے نال پیش آئے گا۔ دوسرا عذاب فرمایا اللہ او دے نال سختی نال حساب لے گا۔ اوے اوتھے سختیاں نہیں جے چلنیاں، اوتھے تے کرم ہویا تاں ہی بچنا ہے۔ اگر سختی نال حساب لیا گیا تے بچت کوئی نہیں۔ تاج میاں صاحب رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمانے نے جے میں ویکھاں اوے اپنے عملاں ولے جے میں ویکھاں اوے اپنے عملاں ولے تک کچھ نہیں میرے پلے، اوے جے میں ویکھاں او تیرے فضلاں ولے اوے تا بلے بلے جے رب عدل کرے تے ساڑا کچھ نہیں بن سکتا، اوے عدل کرے تا تھر تھر کمبر، اوے اونچیاں شاناں والے اوے فضل کرے تا اوے بخشے جاون، اے میں ورگے منہ کالے او لوگ سن لیا جے قبر وچ بھی
نجات تائیں ہونی ہے جے اللہ تے اللہ دے رسول دے فرمان دے زندگی گزاری ہوئے گی، جے رب دے راہ دے ہوتے رب دے نا تے رب دے قرآن تے عمل کردے ہویا زندگی گزاری ہوئے گی، رب دے رسول دے فرامین دے عمل کردے ہویا زندگی گزاری ہوئے گی۔ اور قبر وچ بھی تاں بچنا ہے، حشر وچ بھی تاں بچنا ہے جے تو آگے کہ میں جڑا وے عملہ نال پار لنگ جاں گا تے عملہ نال پار نہیں لنگیا جانا، او تے اللہ دے فضلہ نال پار لنگیا جانا ہے، عملہ نال پار نہیں لنگیا جانا۔ لیکن اے وے کہ عمل اپنے ملو کوشش کر کے بندہ عمل کرے کہ مولا جنہیں جو گا میں ایسا میں عمل کیتا ہے ان قبول کرنا تیری مرضی۔ اللہ اکبر کبیرہ۔ تائیں دے میاں دا فرماندے نے بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا گوڑا، اوے ساری زندگی دکھ نہیں مکنے تے ورکا رہ گیا تھوڑا۔ دنیا دے میلے نہیں مکنے کہ میں کاروبار بھی کر لا، میری دکان دا ٹائم ہے یار میں دکان تو فارغ ہو کے پھر نماز پڑھاں گا، میری گاہکی دا ٹائم ہے، وہ یہ تے چل دیا رہنا ہے۔ دنیا کے میلے کم نہ ہوں گے، افسوس ہم نہ ہوں گے، یہ چل دیا رہنا ہے۔ اس وجہ تو یہ دنیا دا کام یہ نہیں رکیا، نہ میرے واسطے رکنا ہے نہ تیرے واسطے نظام رکنا ہے، یہ صدیاں تو چل رہا ہے پیا، بڑے بڑے وڈے بھی آئے کئی چلے گئے، سب تر جانا ہے، لیکن مزہ تائیں جائے انج کہ قبر وچ جائے تے حضور پہ کھلو میرا غلام آ گیا۔ اللہ اکبر کبیرہ۔ حشر وچ جائیے تے لوگ آکھن ویکھو چہرے چمکن والا آیا ہے، چمک دے ہوئے چہرے لے کے آیا ہے، اے نہ کہ سیاہ چہرے عملہ نال سیاہ ہو گیا ہے تے سیاہ چہرے تے نور ختم ہو کے آیا ہے۔ نا اج وقت ہے، اج ویلا ہے، اج وقت ہے کہ اسی اپنے رب نو منا لی۔ ایک بزرگ سن وہ نا بازار چ کھڑے، کسی آگیا بابا جی اتھے کی کر دے ہو پہ؟ انہوں نے کہا میں اللہ تے بندے دی صلح پیا کرانا، اللہ تے بندیاں دی صلح پیا کرانا۔ تے حضور رزلٹ کی ہے، کہنے لگے اللہ مندہ ہے بندے نہیں مندے، اللہ مندہ ہے بندے نہیں مندے۔ کچھ دن تو بعد قبرستان چ کھڑے آندے نے بابا جی اتھے کی کر دے ہو؟ آندے نے میں اللہ تے بندے دی صلح پیا کرانا۔ تے حضور ان کی رزلٹ ہے، اے ان بندے تے مندے نے پر وہ نہیں مندا، ان بندے پہ مندے نے اے قبراں پر انہوں نہیں مندا۔ اس وجہ تو جب تک سانس میں سانس ہے وقت ہے، اس وقت کو غنیمت جانا، اس پر بے شمار حدیث ہے، میں بیان کر سکتا ہوں، وقت کے دامن میں اتنی گنجائش بھی نہیں کہ میں بیان کروں۔ بس یہ یاد رکھیں کہ ہم نے اپنے رب کو راضی کرنا ہے۔ یہ سب دنیا دی شہوہ اتھے رہ جانی، سارے مال و دولت ویکھو نا، کوئی بڑا وڈا دولت ہے، بڑی کوٹھی بنائی ہے، کنے بنائی جی؟ میرے زمین کی دی ہے جی؟ اے میرے جی دادا جی دی، اے میرے جی اے ساری زمین ہے جی، اے ساڈی ہے۔ اے کنے خریدی ہے؟ تو خریدی؟ اے نہیں، اے میرے دادے نے خریدی سی۔ میں کہا تیرا دادا بھی لوگوں کو اپنے یاراں نوں دسدا ہوئے گا کہ ساری میری ہے، لیکن اج وہ بھی رہا نہیں تے رہنا تو بھی نہیں۔ اے ایتھے رہنی ہے، ایک زمین 100 سال تو زیادہ کسی مالک نوں برداشت نہیں کرتی، لیکن اگر کام آنا ہے تو اتھے عملہ نے کام آنا ہے، اتھے کام عملہ نے آنا ہے۔ اگر عمل نہ ہوئے تو زندگی انجی گزر گئی غفلت اندر، تو پھر اتھے جا کے پتہ لگے گا او ہو میں تو اپنی ساری زندگی برباد کر آیا۔ پھر بندہ حسرت نہ کہے گا یا اللہ ایک موقع اور دے دے، میں ہون نیکیاں کراں گا، میں ہون نیکیاں کراں گا۔ پھر موقع ملنا نہیں، آج موقع ہے، آج وقت ہے، اپنے رب نو یاد کر لے، آج وقت ہے اپنے رب نو منا لے، آج ٹائم ہے اپنے رب دے حضور جھک جا۔ اوے تو رب دی بارگاہ وچ روک جھک جائے گا، پھر رب تینوں کسی اگے جھکن نہیں دے گا بلکہ کائنات وچ بلند کر چلے گا۔ جے تو رب دی بارگاہ چ جھک جائے گا پھر رب تینوں کسی اور اگے جھکن نہیں دے گا، پھر کائنات میں تو بلند ہو جائے گا۔ تو میں کر رہا سا
کہ اللہ دے نال سختی نال حساب لے گا، اللہ تعالیٰ دے نال سختی نال حساب لے گا۔ تیسرا عذاب حشر والے دن جڑا بے نمازی نو ہونا ہے، اللہ فرشتیاں نو حکم دے گا انہوں تھرو کے جہنم وال لے جاؤ، کسیٹ کے انہوں جہنم وال لے جایا جائے گا۔ اللہ اکبر کبیرہ، اللہ دی پناہ، اللہ سانو بچائے، اللہ سانو اپنی بارگاہ دے حاضر ہون دی چکن دی توفیق عطا فرمائے۔ دعا کرو اللہ کریم سانو مسجد وچ آوندیاں جاندیاں رہن دی توفیق عطا فرمائے، اپنے گھر وچ آنا پسند فرما لے، مالک پسند فرما لے نوکری وچ تے پھر سدے ہی خیراں نے رب دی بارگاہ وچ آ جاؤ۔ اللہ پاک بڑا کریم ہے، بڑا رحیم ہے، مالک یوم الدین بھی رب ہے، اور رب بخشن ہارے کوئی بخشن والا آئے تے صحیح، خودی بارگاہ چ حاضر ہوئے تے صحیح۔ وہ ان اللہ علی کل شیء قدیر ہے، وہ غفور الرحیم بھی ہے، اس لیے اپنے رب کی بارگاہ میں حاضر ہو جائے، جھک جائیں اور نماز پنجگانہ ادا کرنے کی جو ہے وہ نیت کر لے کہ آج کے بعد ہماری کوئی نماز جو ہے وہ قضا نہیں ہوگی، ہم اپنی رب کی بارگاہ میں جھکیں گے، اپنے رب کی بارگاہ میں حاضر ہوں گے۔ رب نے جو فرض جو اللہ نے اپنے محبوب کو تحفہ عطا فرمایا ہے، ہم اس تحفے کی قدر کر کے دکھائیں گے۔ اللہ تعالیٰ میری حاضری کو اپنی بارگاہ میں قبول